اب میں دعوت خطاب دیتا ہوں فاضل نوجوان خطیب اسلام حضرت مولانا حافظ عمر فاروق شاکر صاحب حافظہ اللہ تعالی اپنے مخصوص انداز میں خطاب فرماتے ہیں۔ فاضل بھائی حضرت مولانا حافظ عمر فاروق شاکر صاحب۔ والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ حقیقت میں وہ لطف زندگی پایا نہیں کرتے جو خدا کے ذکر سے دل بہلایا نہیں کرتے۔ نہ دنیا سے نہ دولت سے نہ گھر کو آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے صرف اللہ کو یاد کرنے سے۔ حضرات گرامی، آج دے اس عظیم الشان تکمیل قرآن پروگرام دے اندر سب تو پہلے میں مبارکباد پیش کراں گا محترم بھائی خرم صاحب نو، جنہ دے صاحبزادے نے اللہ پاک دا قرآن پاک نماز تراویح اندر سنایا اور تسا احباب نے سنیا۔ دعا کرو اللہ تعالیٰ اس عظیم عمل نو باعث اجر و ثواب بھی بنائے اور ذریعہ نجات بھی بنائے۔ حضرات، میں جو پیغام دینا چاہنا، اس دور دے اندر تقریباً ہر بندہ ہی پریشان نظر آئے گا، ہر بندہ ہی دکھی نظر آئے گا، ٹینشن دا شکار، ڈپریشن دا مریض نظر آئے گا، اور جنوں پوچھ کر کے ویکھو ان دا دکھ بھی دوسرے نالوں مختلف ہی نظر آئے گا۔ کوئی گھریلو جھگڑیاں دی وجہ تو پریشان ہے، کوئی کاروبار دے نہ ہون دی وجہ تو پریشان ہے، کوئی بے روزگاری دی وجہ تو پریشان ہے، کوئی بیماری دے اندر بیماری طوالت اختیار کر گئی تاں پریشان ہے، کوئی اپنے پیاریاں دیاں جدائیاں اندر پریشان ہے جڑے دنیا تو جا چکے نے۔ تو ان تمام پریشانیاں دا حل کیے او میں تواڈے سامنے بڑے اختصار دے نال
دو باتاں تواڈے سامنے عرض کر کے اجازت چاہواں گا۔ اگر چاہتے ہو نا کہ زندگی اندر سکون ہی سکون آ جائے، زندگی اندر غم نیڑے نہ لگن، اور اگر غم آ بھی جان تے اللہ غم اندر بھی سکون عطا کر دے، تے دو کم زندگی اندر پلے بن لیا جے اور انہاں نو پوری زندگی واسطے اپنا لیا جے اور عمل کردے رہا جے، اللہ تعالی غماں دے اندروں، پریشانیاں دے اندروں نکلن دا آسان رستہ عطا کر دین گے۔ بڑی توجہ نال بات سننا، اگر چاہتے ہو نا کہ غماں تو نجات مل جائے تو سب تو پہلا کام اے وے کہ زبان تے ذکر الہی ہوئے۔ بولو زبان تے ذکر الہی ہوئے۔ اور دوسرا کم اے وے کہ دل دے اندر ہر دوسرے بندے واسطے خیر خواہی ہوئے۔ زبان تے ذکر الہی تے دل اندر بولو خیر خواہی۔ جدو زبان دے نال ذکر الہی کریے، کتنے ایسے لوگ نے جنہ ہاتھ اندر تسبیح پکڑی ہوندی ہے، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، استغفر اللہ، اور کثرت دے نال ذکر کردے نے، لیکن دل دے اندر حسد، بغض، کوڑ، کینہ، غیبتاں، چغلیاں، دوسرے دے بارے ہر ٹائم برا سوچ دے رہنا، مندہ سوچ دے رہنا، تو ایسے بندے دا ذکر کرنا اس بندے نو ذرا بھی فائدہ نہیں پہنچائے گا۔ تے کتنے ایسے نے جڑے بڑی خدمت خلق دے کام کردے نے، بڑے جناب انہاں نے لوگاں نو راشن تقسیم کر دیتے، بڑیاں عوام دیا خدمتاں کر دیتیاں، لیکن زبان تو اللہ دا ذکر نہیں کر دے، تے ایسے بندے دی دل دی خیر خواہی بھی کم نہیں آئے گی۔ انہاں دونوں چیزاں نو اکٹھا اپنانا ہے، زبان تے ذکر الہی ہوئے اور دل اندر خیر خواہی ہوئے۔ آ دو کام کر کے تسی دیکھ لو، آسمان دیاں بلندیاں تے پرواز کرو گے، کوئی بندہ تہاڈا مقابلہ نہیں کر سکے گا۔ اتنا اللہ اطمینان عطا کر دیں گے، اتنا اللہ سکون عطا کر دیں گے کہ لوگ رش کرن گے کہ اس بندے تے اللہ دیا کتنی رحمتاں نے، تے کام بڑے آسان نے۔ ایک اللہ پاک دا ذکر اور دوسرا اللہ دی مخلوق دا دل اندر فکر ہوئے۔ آئیے توجہ کرنا، پہلی بات بیان کریے۔ میرے رب کریم نے قرآن مجید اندر اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ فرمایا ایمان والیو، اللہ پاک دا ذکر کرنا ہے۔ کتنا ذکر کرنا ہے؟ فرمایا ذکرن کثیرا، بہت زیادہ اللہ پاک دا ذکر کرنا ہے، تھوڑا ذکر نہیں کرنا، زیادہ ذکر کرنا ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کتنا اللہ پاک دا ذکر کر دے، صبح دے اذکار ایک پاسے، شام دے اذکار ایک پاسے، ہر وقت پیغمبر نے جڑا ذکر کیتا او اذکار ایک پاسے۔ حدیث اندر آندہ ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم رات نو سون لگے سات او سورتہ پڑھ کر کے سون دے جنہاں نو مسبحات کیا جاندہ ہے، جن دے شروع دے اندر سبحان اللذی آندہ ہے، یا سبح آندہ ہے، یا یسبح آندہ ہے۔ میرے پیغمبر او والیا سورتہ پڑھ کر کے سون دے
جڑیاں صورتاں دا آغاز اللہ پاک دی تسبیح دے نال ہوندا ہے۔ میرے پیغمبر سورہ اسراء دیاں تلاوتاں کر کے سوندے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم سورہ جمعہ، سورہ حشر، سورہ صف، سورہ تغابن اور نال میرے پیغمبر سورہ آلہ 7 والیاں سورتاں پڑھ دے، جنہ سورتاں دا آغاز اللہ پاک دی تسبیح تو ہوندا ہے، کیونکہ مالک کائنات نے اعلان فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، ایمان والیو ذکر کرنا اللہ پاک دا کرنا ہے، کتنا ذکر کرنا؟ فرمایا ذکرا کثیرا، بہت زیادہ ذکر کرنا ہے، وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، صبح ویلے شام ویلے ہر ویلے اللہ پاک دیاں تسبیحات بیان کرنیاں نے۔ حضرات گرامی دوسرا مقام اللہ پاک دے قرآن پاک دا، آج غم کیوں آندے نے، پریشانیاں کیوں آندیاں نے، آج بے روزگاریاں کیوں نے، آج ہر گھر دے اندر جناب لڑائیاں تے جھگڑے کیوں نے؟ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، فرمایا جڑا بندہ میرے ذکر تو اعراض کر دے، میں ان دی معیشت نو تنگ کر دینا، میں ان دی گزران نو تنگ کر دینا۔ حضرات گرامی ویندے نہیں جے، آج لوگ پرانے ویلیاں دی مثالہ دیندے نے، ویکھو جی پہلے گھر دے اندر ایک کمان والا ہوندا سی، سارے کھان والے ہوندے سی، وہ تو بڑیاں برکتاں ہویاں کردیاں سی، ہن سارے کمانے آ لیکن پوریاں نہیں پیندیاں، آخر ان دی وجہ کی ہے میرا ویر؟ وجہ ہے معیشتاً ضنکا، اسی اللہ دے ذکر نو چھوڑ دیتا، ساڈی معیشت تنگ ہو گئی۔ حضرات گرامی ضنکا دی تفسیر دے اندر مفسرین لکھ دینے، اور لوگو جڑا بندہ اللہ پاک دا ذکر نہیں کردا، اللہ پاک نو یاد نہیں کردا، ضنکا تو مراد قبر دا عذاب ہے، اس بندے تے 99 سانپ مسلط کر دیتے جان گے، جڑے قیامت تک انہوں قبر دی اندر ڈنگ مار دی رہن گے۔ فرمایا اے تے دنیا دی سزا ہے کہ معیشت تنگ ہو گئی، قبر دی سزا ہے کہ سانپ مسلط ہو گئے، کل قیامت والا دن ہوئے گا، وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، اس بندے نو انیا کر کے اٹھایا جائے گا، یہ روئے گا، چیخے گا، چلائے گا، نالا کے گا، یہ میرے مولا قال رب لما حشرتنی اعمیٰ، یا اللہ منو انیا کر کے کیوں اٹھایا گیا، وَقَدْ كُنْتُ بَصِيرًا، دنیا تے میں ویکھیاں کردہ سی، میرے رب کریم فرمان دے كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ، کوئی شک نہیں دنیا تے ویکھیا کردہ سی، لیکن ان آنکھاں دے نال میری آیات نہیں سی ویندا، ان آنکھاں دے نال میرے پیغمبر دیا حدیثاں نہیں سی ویندا، ان آنکھاں دے نال قرآن پاک دے کر کے تلاوت نہیں سی کردا، ان آنکھاں دے نال مسجد دا رستہ نہیں سی دیکھدا، ہدایت والا رستہ نہیں سی دیکھدا، کذالک اتتک آیاتنا فنسیتہا، فرمایا تیرے کل میری آیات آئی آئی تو انہاں نو بھلا چھڑے آئی، وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ، تو سانو بھول گیا، آج اسی تینوں بھول گئے۔ حضرات گرامی تیسرا مقام اللہ پاک دے قرآن پاک دا، میرے رب کریم نے اعلان فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ، فرمایا لوگوں میرا
ਜ਼ਿਕਰ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਜ਼ਿਕਰ ਕਰਾਂਗਾ, ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਯਾਦ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਕਰਾਂਗਾ। ਤਵੱਜੋ ਮੇਰੀ ਤਰਫ ਕਰਨਾ। ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਮੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਜ਼ਿਕਰ ਕਰਾਂਗਾ। ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਯਾਦ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਕਰਾਂਗਾ। ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਕੱਲਿਆਂ ਯਾਦ ਕਰੋਗੇ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੇ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਯਾਦ ਕਰਾਂਗਾ। ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਬੰਦਿਆਂ ਅੰਦਰ ਯਾਦ ਕਰੋਗੇ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਲਾਇਕਾ ਦੀ ਪਾਕੀਜ਼ਾ ਜਮਾਤ ਅੰਦਰ ਯਾਦ ਕਰਾਂਗਾ। ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਯਾਦ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਕਰਾਂਗਾ। ਤੂੰ ਮੇਰਾ ਬਣ ਜਾ, ਮੈਂ ਰੱਬ तेरा बन जावांगा। फरमाया तू मेरा बन जा, मैं तेरा बन जावांगा। फज़कुरूनी अज़कुरकुम वश्कुरूली वला तकफुरून। तू मैनू याद कर, मैं तेनू याद करांगा। तू मेरा बन जा, मैं रब तेरा बन जावांगा। हज़रात गिरामी चौथा मुकाम अल्लाह पाक दे कुरान पाक दा। फरमाया अल्लज़ीना आमनू व तत्मइन्नु कुलूबुहुम बिज़िक्रिल्लाह अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। फरमाया मेरे जड़े ईमान वाले बंदे हुंदे ने उन्हां दे दिलां नूं चैन पहुंचदा है, उन्हां दे दिलां नूं सुकून पहुंचदा है, उन्हां दे दिलां नूं इत्मीनान पहुंचदा है। गाने सुन करके नहीं पहुंचदा, कवालियां सुन करके नहीं पहुंचदा, आ टिकटॉक ते जनाब टाइम जाया करके उन्हां दे दिलां नूं चैन नहीं पहुंचदा, आ गूगल दियां गंदियां सर्चां करके उन्हां दे दिलां नूं चैन नहीं पहुंचदा, आ यूट्यूब दे गंदे क्लिप देख करके उन्हां दे दिलां नूं चैन नहीं पहुंचदा, आ फेसबुक ते 5-5 घंटे गुजार करके उन्हां दे दिलां नूं चैन नहीं पहुंचदा। अज दे नौजवान जिक्र तो इतना गाफल हो गया, इन्हें ते अपने आइडियली गुलकार बना लेने, इन्हें ते अपने आइडियली अदाकार बना लेने, इन्हें अपने आइडियली जनाब यूट्यूबर बना लेने, इन्हें अपने आइडियली टिकटॉकर बना लेने। और ना ना मेरा वीर इन्हां नूं नचदियां ना वेखिया कर, इन्हां नूं गांदियां ना वेखिया कर, बल्कि इन्हां नूं मरदियां वेखिया करो। बड़ी गंदी मौत आंदी है, कितने गुलकार ते कितने अदाकार मरण तो बाद चेहरे बिगड़ गए, किसी नूं दिखाण दे काबिल भी ना रहे। लेकिन कदी उलामा दे जनाजे भी देखिया करो। तुहाडे फैसलाबाद दे अंदर अभी माजी करीब दे अंदर ही जनाजा उठिया, मौलाना अब्दुल अजीज अलवी रहमहुल्लाह जामिया सलफिया दे शेखुल हदीस जनाजे देखिया करो, शयूखुल हदीस दे जनाजे देखिया करो, उलमाए उम्मत दे। अल्लाह पाक कितनियां इज्जत कर देने, ये कुरान दी बरकत है, ये अल्लाह पाक दे जिक्र दियां बरकतां ने। फरमाया अल्लज़ीना आमनू व तत्मइन्नु कुलूबुहुम बिज़िक्रिल्लाह। बल्कि मैनू एक वाकया याद आया, मौलाना अब्दुल मनान नूरपुरी रहमहुल्लाह बीमार हो गए ते बीमारी दे आलम दे अंदर ना बेहोश हो गए। जेड़े डॉक्टर इलाज कर रहे सी कहने लगे जेड़ी हजरत नूं बीमारी है ना, इस बीमारी दा मैं पहला मरीज देखे है, या ते इस बीमारी दे अंदर चेहरा पीला हो जाता है या इस बीमारी अंदर चेहरा स्याह हो जाता है। लेकिन ये वाहद मरीज मैं अपनी जिंदगी अंदर देखे है जिन्ना दा चेहरा इतना तरोताजा हशाश बशाश इस बीमारी अंदर भी है। दसन वालियां ने दसिया तुसी वाकई पहला मरीज ता वेखिया वे कि ए पैगंबर दी हदीस पढ़ांदे दुनिया तो जा रहे ने, और हदीस पढ़ान वालियां वास्ते मेरे पैगंबर ने दुआ कीती है अल्लाह उनका चेहरा तरो ताजा रखी, जेड़ा मेरी हदीस पढ़ता भी है, मेरी हदीस नो पढ़ांदा भी है। हज़रात गिरामी अपना आइडियल बनाओ, शयूखुल हदीस नो बनाओ, अपना आइडियल बनाओ, उलमा उम्मत नो बनाओ, अपना आइडियल बनाओ, बैतुल्लाह दे आइमा ते कुर्राए कराम नु बनाओ ना। फरमाया अल्लज़ीना आमनू व तत्मइन्नु कुलूबुहुम बिज़िक्रिल्लाहि अला बिज़िक्रिल्लाहि
तत्मइन्नुल कुलूब। फरमाया मेरे जेड़े मोमन बंदे हुंदे ने उन्हां दे दिलां नूं चैन पहुंचदा, सुकून पहुंचदा, इत्मीनान पहुंचदा सिर्फ और सिर्फ मेरे जिक्र दी वजह दे नाल पहुंचदा है। फरमाया लोगो अगर चाहंदे जे दिलां दा चैन पहुंच जाए, दिलां नूं सुकून मिल जाए, दिलां नूं इत्मीनान पहुंच जाए, कसरत दे नाल मेरा जिक्र करन वाले बन जाओ, मैं तुहाडे दिलां नूं इत्मीनान, सुकून ते चैन अता कर दवांगा। पांचवा मुकाम अल्लाह पाक दे कुरान पाक दा मेरे रब करीम ने ऐलान फरमाया इन्नल मुस्लिमीना वल मुस्लिमाति वल मुमिनीना वल मुमिनाति वल कानितीना वल कानिताति वस्सादिकीना वस्सादिकाति वस्साबिरीना वस्साबिराति वल खाशिईना वल खाशियाति वल मुतसद्दिकीना वल मुतसद्दिकाति वस्साइमीना वस्साइमाति वल आफिजीना फुरूजहुम वल आफिजाति वज़्ज़ाकिरीना अल्लाह कसीरन वज़्ज़ाकिराति अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा। मेरे रब करीम ने ऐलान फरमाया मुसलमान मरते मुसलमान औरतां, मोमन मरते मोमिना औरतां, परहेजगार मरते परहेजगार औरतां, सच बोलन वाले मरते सच बोलन वाली औरतां, सब्र करने वाले मरते सब्र करने वाली औरतां, सदका खैरात करने वाले मरते सदका खैरात करने वाली औरतां, अल्लाह को डरन वाले मरते अल्लाह को डरन वाली औरतां, रोजा रखने वाले मरते रोजा रखने वाली औरतां, अपनी इज्जत आबरू दी हिफाजत करने वाले मर्द, अपनी इज्जत आबरू दी हिफाजत करने वाली और शर्मो हया दी चाला चलन वाली औरतां, और फरमाया कसरत दे नाल अल्लाह पाक दा जिक्र करने वाले मर्द, जिक्र करने वाली औरतां, ए मेरे मौला इन्ना वास्ते तैयार की कीता। फरमाया अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा। मैं रब करीम ने इन्हां नूं माफ भी कर छड़िया, अजरे अजीम यानी के जन्नत दा दाखला अता भी कर छड़िया। हज़रात गिरामी कसरत दे नाल अल्लाह पाक दा जिक्र करना, आओ फिर शुरू अंदर क्यों ना क्या जावा, जिक्र अल्लाह दा बड़ा ही प्यारा, टूटे दिलां नूं जोड़न वाला, तू जिक्र दे मोती रोलो बंदे अल्लाह ही अल्लाह बोलो बंदे अल्लाह ही अल्लाह बोल। तेरे नालों सोने कई जग ते आए, कदी भी अपनी जवानी ते मान न करया कर, अपनी दौलतां ते मान न करया कर, अपनी शोहरतां ते मान न करया कर, कदी भी दिल अंदर गुरूर ना ले करके आई, कदी भी दिल अंदर तकब्बर ना ले करके आई, कदी भी मालिक दे नाल बेवफाइयां ना करी, अल्लाह पाक दी याद तो कदी भी गाफल ना हो जाए। जदों तेरे दिल अंदर घमंड आन लगे, जदों तेरे दिल अंदर गुरूर आन लगे, अपने दसूए दे कब्रिस्तान अंदर जा करके चक्कर लगा ले, बड़े बड़े नामा वाले, बड़े बड़े जनाब ओहदियां वाले, बड़े बड़े अताटियां वाले, तेरे नालों वध के हुसैन ते जमील जनाब अज मट्टी नाल मट्टी हो चुके ने, कितने इजदे ने जिन्हां दियां कब्रां दे निशान मिट चुके ने, तेरे नालों सोने कई जग ते आए, आखिर एक दिन मट्टी विच समाए,
ایک دن کرنا تمہیں بستر گولو بندے اللہ ہی اللہ بولو بندے اللہ ہی اللہ بول وچ قبر دے بڑا ہی اندھیرا وچ قبر دے بڑا ہی اندھیرا اوتھے نہیں کوئی ساتھی تیرا بلکہ تیرا دی جگہ تے میرا لگانے آؤ وچ قبر دے بڑا ہی اندھیرا ہر بندہ کے اوتھے نہیں کوئی ساتھی میرا قبر دا ساتھی ٹولو بندے اللہ ہی اللہ بولو بندے اللہ ہی اللہ بول تعمیر رب کریم نے اعلان فرمایا یا ایو الذین آمنو اے ایمان والے ہو ایمان دا دعویٰ کرنے والے ہو آمنو ذکر اللہ ذکرن کثیرا ذکر کرنا اللہ پاک دا کرنا ہے ذکر بھی بہت زیادہ کرنا ہے وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا ایک کاری اچھی آنکھو سبحان اللہ آؤ ذرا توجہ فرمان دے جانا فرمایا اللہ پاک دا ذکر کرنا ہے بہت زیادہ کرنا ہے کتنا زیادہ کرنا ہے فرمایا کثرت دے نال کرنا ہے وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا صبح ویلے شام ویلے ہر ویلے اللہ پاک دیاں تسبیحات بیان کرنی آنے سپیکر چلے یا نہ چلے لائٹ آئے یا جائے تو آنٹی توجہ میری طرف ہونی چاہی دی بڑی توجہ دے نال بات سماعت فرمان دے جانا ابھی تھوڑی دیر بعد استاد محترم جناب سید محمد سبتین شاہ نقوی حافظہ اللہ تعالی مفصل مدلل بیان فرمان گے توجہ کر دے جانا میں جنہ باتاں دا ذکر کرنا چاہنا اگر چاندے جے غمہ تو نجات مل جائے اگر چاندے جے غمہ تو چھٹی مل جائے اگر چاندے جے زندگی اندر سکون آ جائے اگر چاندے جے بیماریاں ساتھ چھڑ جان یا بیماری دا بھی اللہ اجر عطا کر دے اگر چاندے جے بیروزگاریاں دور ہو جان ایک کی طریقہ اللہ پاک دا ذکر بہت زیادہ کرنا توجہ کر دے جانا ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے کریم آقا علیہ السلام تشریف فرمانے آن والا آیا عرابی آیا دیہاتی آیا میرے پیغمبر دی محفل پاک اندر آیا آ کر کے میرے پیغمبر ورزا کرن لگا سونیا علمنی خیرات منو بلائی دے کلمات سکھا دیو نا منو بلائی دیا گلہ سکھا دو حضرات گرامی توجہ کر دے جانا اٹھاؤ کتب احادیث جدو بھی میرے پیغمبر دے صحابہ کرام نے آ کر کے میرے نبی کو سوال کیتا دنیا دا سوال نہیں کیتا بلکہ آخرت دا سوال کیتا تینوں منو دنیا دیا فکرانے میرے پیغمبر دے صحابہ نو ایک ہی فکر ہے وہ بھی آخرت دی فکر ہے آ کر کے میرے پیغمبر نو عرضہ کر لگا علمنی خیرات اللہ دے پیغمبر منو خیر دے بلائی دے کلمات سکھا دیو نا توجہ کر دے جانا ان جڑے کلمات میرے پیغمبر نے سکھائے نے عربی نو سکھائے او میں تو انو سکھان لگا انہیں سکے تے انگلیاں تے گن گن کر کے یاد کر کے جا رہے ہیں تسی بھی ان کلمات نو اپنی انگلیاں تے انج گن کے یاد کر دے جایا جے سنت بھی عمل ہو جائے گا الفاظ بھی یاد ہو جان گے میرے پیغمبر فرمان دینے میرے کلو بلائی دیا خیر دیا باتہ سکن والے قل سبحان اللہ کہہ سبحان اللہ حضرات گرامی نے آکیا سبحان اللہ میرے پیغمبر فرمان دینے قل الحمدللہ الحمدللہ کہہ انہیں الحمدللہ کیا پھر میرے پیغمبر فرمان دینے انہیں کہ لا الہ الا اللہ لا الہ الا
اللہ کہہ ان لا الہ الا اللہ کے یار پھر میرے پیغمبر فرماتے نے ان اللہ اکبر کہہ اے اللہ اکبر کہندا ہے کتنے کلمات ہو گئے 4 کلمات ہو گئے نال پڑھدا جا رہے ہیں نال واپس مڑدا جا رہے ہیں سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر انج پڑھدا پڑھدا تھوڑا جا دور گیا تے واپس مڑ کر کے آیا جدوں مڑدے ویکھیا میرے پیغمبر نے آقا فرماندے میرے صحابہ ابھی جڑا بندہ میرے کولوں دین دیاں باتاں سے کر کے جا رہا سی جڑا سوال کیتا ہے اسی سوال دے متعلق دل دے اندر کوئی اور بات بھی پیدا ہوئی ہے انہیں غور کیتا ہے حضرات گرامی عربی بندہ ہے دیہاتی بندہ ہے پینڈو بندہ ہے لیکن سندا بھی ہے تے نال غور بھی کردا ہے یہ تے اج دا مسلمان ہے کان اندروں سندا جا رہے ہیں دوسرے کان اندروں نکالدا جا رہے ہیں یہ دل کرے تے مان لے نہ دل کرے تے نہ منے انہوں کوئی پوچھن دسن والا نہیں ہے لیکن جدو انہیں سنیا تے سن کر کے واپس میرے پیغمبر دے کول آیا آ کر کے میرے پیغمبر مرزا کر دے محبوب جی تسی منو 4 کلمات دسے نے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر میں جدو واپس جان لگا میں ایک کلمے تے غور کیتا ہے میں ایک لفظ تے غور کیتا ہے سبحان اللہ بھی اللہ دی تعریف ہے الحمدللہ بھی اللہ دی تعریف ہے لا الہ الا اللہ بھی اللہ دی تعریف ہے اللہ اکبر بھی اللہ دی بڑائی ہے یہ ساریاں اللہ دیاں تعریفاں نے ان دے اندر میرے واسطے کی ہے منوں کی ملے گا میرے پیغمبر مسکرا پیندے نے آپ فرماندے نے آن والے اس بات اندر کوئی شک نہیں سبحان اللہ بھی اللہ دی تعریف ہے الحمدللہ بھی اللہ دی تعریف ہے لا الہ الا اللہ بھی اللہ دی تعریف ہے اللہ اکبر بھی اللہ دی تعریف ہے لیکن جویں جویں تو تعریفاں کردا جائے گا اللہ تیریاں گلاں دا جواب دیندا جائے گا تو زمین تے پڑھدا جائے گا اللہ عرشاں تے جواب دیندے جان گے محبوب جی میرے کلمات دا جواب اللہ دین گے فرمایا تیرے کلمات دا جواب کائنات دا رب دے گا جدو تو آکے گا سبحان اللہ اللہ فرمان کے صدقتا میرے بندے تو سچ کہہ رہے ہیں میں ہی پاک ہوں جب تو آکھیں گا الحمدللہ اللہ فرمان گے میرے بندے صدقتا تو سچ کہہ رہے ہیں ساری تعریفاں میرے واسطے نے جب تو آکھیں گا لا الہ الا اللہ اللہ تیرے علاوہ الہ کوئی نہیں تیرے علاوہ مشکل کشا کوئی نہیں حضرات گرامی مالک بول کر کے جواب دیں گے صدقتا میرے بندے سچ کہہ رہے ہیں واقعی میرے علاوہ تیرا الہ تے مشکل کشا کوئی نہیں ہو پر میں پھر جب دعا کہے گا اللہ اکبر اللہ فرماندے نے صدقتا میرے بندے تو سچ کہہ رہے ہیں واقعی میرے تو بڑا کوئی نہیں تو زمین تے پڑھدا جائیں گا اللہ عرشاں تے جواب دیندے جان گے حضرات گرامی پہلے آیا میرے پیغمبر نے 4 کلمات دسے نے ان دوبارہ آیا میرے پیغمبر نے ان دے مڑندہ مڑ کر کے واپس آمدہ ان دے دل دے اندر دین سکھم دا شوق دا حضور نے مول پایا میرے پیغمبر نے 3 کلمات اور بھی دس دیتے نے انہوں بھی انگلیاں تے گنن لگ پہ آؤ 4 پہلے دسے میرے پیغمبر نے 3 بعد اندر دسے میرے پیغمبر نے میرے
میرے پیغمبر فرماندے نے جدو آ چار کلمات پڑھ لے پھر آکیا کر اللہم اغفر لی، اے میرے اللہ منو معاف کر دے، اے میرے اللہ میرے جیا گناہگار کوئی نہیں، تیرے جیا بخشن آر کوئی نہیں، مولا میرے گناہ وال نہ ویکھ بلکہ اپنی رحمت دے نال منو معاف کر دے۔ جدو بندہ مالک کو معافی منگدا ہے اللہ اس گل دا بھی جواب دیندے نے قد فعلتو، میرے بندے جان تینوں معاف کر چڑیا، پر میں جدو معافیاں مانگ لے پھر آکیا کر اللہم ارحمنی، اے میرے اللہ میرے تے رحمتاں دا نزول فرما۔ آقا فرماندے نے مالک بول کر کے جواب دین گے قد فعلتو، بندے تو میرے کول رحم دی اپیل کیتی ہے جا میرا رحمتاں دا نزول کر دیتا، پر میں پھر ستواں کلمہ تو کی کہنا ہے اللہم ارزقنی، اے میرے مولا مینو رزق عطا کر دے، میرے رزق دیا بندشاں دور کر دے، رزق دیا رکاوٹاں دور کر دے۔ مالک فرماندے نے میرے بندے سبحان اللہ کہن والے آؤ، الحمدللہ کہن والے آؤ، لا الہ الا اللہ کہن والے آؤ، اللہ اکبر کہہ کر کے میرے کو معافیاں منگن والے آؤ، معافیاں منگ کر کے میرے کو رحم دی اپیل کرن والے آؤ۔ ہن تو میرے کولو رزق دا سوال پیا کرنا ہے، جاب میں تیرے پروردگار نے تیرے واسطے رزق دے سارے دروازے کھول چھڈے نے۔ فرمایا میریاں تعریفہ کرن والے جا تیرے واسطے رزق دے سارے دروازے ہی کھول چھڑے نے۔ حضرات تو انہوں ساری تقریر بھول بھی جائے یہ 7 کلمات لازمی یاد رکھے جے سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہم اغفر لی، اللہم ارحمنی، اللہم ارزقنی، یہ تسی زمین تے پڑھو گے اللہ عرشاں تے اندہ جواب دین گے۔ اور جندے نال رب گلا کرے اندے نالو وڈا خوش نصیب کون ہو سکتا ہے، اور جڑا رب نال گلا کرنا پسند نہ کرے اندے تو وڈا بد نصیب کون ہو سکتا ہے۔ ان تمام کلمات دے اندر نا ایک کلمہ او بھی یہ جڑا اللہ نو بڑا ہی پیارا ہے، کیڑا؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا افضل الذکر لا الہ الا اللہ، سارے ہم تو بہترین ذکر، سارے ہم تو افضل ذکر، اٹھ دے بیٹھ دے چل دے پھر دے سو دے جاگ دے لا الہ الا اللہ، ان دے اندر اللہ دی تعریف بھی ہے، معبودان باطلہ درد بھی ہے، اللہ تو ہی الہ ہے، تیرے علاوہ الہ کوئی نہیں، تیرے علاوہ مشکل کشا کوئی نہیں۔ حضرات آج دی 29ویں رات ہے، ہو سکتا ہے ساڑی قسمت دے اندر آخری چانس ہوئے، آج دی رات دی قدر والی رات ہوئے، تمام دے تمام اپنے عقیدے دا اظہار کرو، اپنے عقیدے دا اعلان کرو، بلکہ میں دعا کرنا مولا جڑا عقیدہ توحید دی گواہی دے اس گواہی دے بدلے انہوں جنت دا داخلہ عطا کر دے۔ ہر بندے دا عقیدہ ہونا چاہیے لا الہ الا اللہ، اللہ تیرے علاوہ الہ بھی کوئی نہیں، تیرے علاوہ مشکل کشا بھی کوئی نہیں، کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، مل کر کے بولیے حاجت روا بھی اللہ، بولو مشکل کشا بھی اللہ تعالیٰ دی ذات ہے۔ افضل الذکر لا
الہ الا اللہ کثرت دے نال پڑھیا کرو۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اے میرے اللہ مینوں کوئی ایسا وظیفہ دسو جڑا ساریاں تو بہترین ہوئے، ساریاں تو افضل ہوئے۔ فرمایا میرے موسیٰ پڑھیا کرو نا لا الہ الا اللہ۔ یا اللہ اے تے سارے پڑھ دے نے، علماء بھی پڑھ دے نے، اتقیاء بھی پڑھ دے نے، صلحاء بھی پڑھ دے نے، دوسرے انبیاء بھی پڑھ دے نے۔ میرے رب کریم نے اعلان فرمایا میرے موسیٰ ستے زمین ستے آسمان ایک پلڑے اندر، دوسرے پلڑے اندر ایکو کلمہ لا الہ الا اللہ۔ فرمایا ستے زمین ستے آسمان اے ہلکے نے، ایک کلمہ بہت ہی وزنی ہے لا الہ الا اللہ۔ جان دے جے کتنا وزنی ہے، ایک حدیث ہے جنہوں حدیث بتا کا کیا جاندہ ہے کہ آمد دا دن ہوئے گا ایک بندہ 99 رجسٹر گناہ دے لے کر کے آئے گا، ایک دن 99 رجسٹرانو ایک پلے اندر رکھ دیتا جائے گا۔ ان 99 رجسٹران دی وجہ دے نال ان دا گناہ والا پلڑا پاری ہو جائے گا، اور نیکیاں والا کھاتا کھولیا جائے گا۔ انہیں نیکیاں تے کیتیاں کوئی نہیں نے، بس ایک ٹکڑا نکلیا، ایک پرچی نکلی ہے نا، اس کاغذ دے ٹکڑے تے کی لکھے لا الہ الا اللہ۔ حضرات گرامی اس کاغذ دے ٹکڑے نو جندے ات اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمد عبدہ و رسولہ، اللہ دی توحید دیا گواہیاں لکھیاں ہون گیاں، انہوں دوسرے پڑے اندر رکھیا جائے گا۔ 99 رجسٹرہ والا پلڑا ہلکا ہو جائے گا، جڑے پلڑے اندر لا الہ الا اللہ ہوئے گا وہ پلڑا پاری ہو جائے گا۔ اس کلمے دی برکت دے نال اللہ جنت عطا کر دیں گے۔ تاہتے میرے پیغمبر نے فرمایا من کان آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ۔ فرمایا جڑے بندے دی زندگی دا آخری کلام لا الہ الا اللہ ہو گیا، ادھروں روح نکلے گی ادھروں اللہ جنت عطا کر دیں گے۔ تاہتے شیخ القرآن دعاواں کیتا کر دے سی جدو آخری آوے سا اللہ میں پڑھا لا الہ، تسی بھی پڑھ لو نا، میں دعا کرنا جڑا ان پڑھے اللہ آخری سانس تے بھی پڑھن دی توفیق عطا فرمائے۔ کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے دی جدو آخری آوے سا اللہ میں پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑ نبا اللہ، منو فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی تیرا ہے۔ ماشاءاللہ محترم قاری عمار عباس صاحب اللہ تعالیٰ سے تندرستی والی لمبی زندگی عطا فرمائے، اللہ قاری صاحب دانا قبول فرمائے، تا دیر دین دی خدمت کرم دی توفیق عطا فرمائے۔ تو جو میری طرف کرنا بڑیاں قیمتی بات عرض کرنی چاہنا جدو آخری آوے سا اللہ میں پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑ نبا اللہ، منو فقط سہارا تیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی تیرا اے، ایتھو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے
لے رہا ہے۔ حضرات گرامی حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جندی زندگی دا آخری کلام لا الہ الا اللہ ہو گیا، ادھروں روح نکلے گی ادھروں اللہ جنت عطا کر دیں گے، کیونکہ ایک افضل ذکر ہے لا الہ الا اللہ۔ آؤ پھر ذکر دے بارے میں تیج محبت ہے اظہار کرنا وا، تو انہوں بھی میرے نال مل کر کے کرنا پڑے گا، کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے دی۔ استاد محترم رام کر رہے ہیں انشاءاللہ تو انہوں کچھ بھی نہیں کہن گے، توجہ کر دے جانا، پڑھ کلمات کر کے ہوش میاں مارے رحمت رب دی جوش میاں، کیوں بیٹھے میرے سامنے خاموش میاں، پڑھو لا الہ الا اللہ، اجری سارے مل کر کے پڑھو لا الہ الا اللہ۔ اس کلمے دے کم نیارے نے، اس کلمے دے کم نیارے نے، انہیں ڈوبے بیڑے تارے نے، اس کلمے دے کم نیارے نے، انہیں ڈوبے بیڑے تارے نے، سانو دسیا کملی والے نے، پڑھیے لا الہ الا اللہ۔ اس کلمے دے حرف نے چار میاں، اس کلمے دے حرف نے چار میاں، جویں چار نبی دے نے یار میاں، اس کلمے دے حرف نے چار میاں، جویں چار نبی دے یار میاں، سانو سپنا نال پیار میاں، پڑھو لا الہ الا اللہ۔ حضرات گرامی میں دس رہا ہوں، چاہندے جے زندگی اندر سکون آ جائے، زبان تے ذکر الہی بولو، زبان تے ذکر الہی ہوئے نا۔ دوسرا اور آخری عمل بیان کر کے اجازت چاہوں گا، آخری باتاں نے توجہ دینا سنتے جانا، محترم قاری صاحب جا کر کے استاد محترم نو بیدار کر دینا، حضرات گرامی توجہ کر دے جانا، آخری بات عرض کر رہے ہیں، پہلا کم زبان تے ذکر الہی، اور دوسرا کم دل دے اندر خیر خائی ہونی چاہیے، ہر دوسرے بندے دا چنگا سوچنا چاہیے، ہر دوسرے بندے دے بارے اچھا سوچنا چاہیے، کدی کسے دا ماڑا نہ سوچے یا کر، کدی دل دے اندر کسے دے بارے حسد نہ رکھے یا کر، کدی کسے دے بارے دل اندر بغض نہ رکھے یا کر، کدی دل دے اندر دوسرے دے بارے کوڑ نہ رکھے یا کر، نہ کرے یا کر غیبتاں، نہ کرے یا کر گلے، نہ کسے دیاں دولتاں نو ویکھ کر کے سڑے یا کر، نہ کسے دیاں شہرتاں نو ویکھ کر کے دل دے اندر تڑپے یا کر، نہ میرا ویر ہر دوسرے بندے دا چنگا سوچ، جدو سوچنا ہے چنگا سوچنا ہے، کدی کسے دا ماڑا نہیں جے سوچنا ہے۔ میرے پیغمبر دے صحابہ کرام دنیا تو جاندے بھی ایک دوسرے نال خیر خائی کرتا کر دے سی، ایک دوجے نال اجدی خیر خائی کر کے امت نو درس دے کر کے جایا کر دے سی، اینج جنگ دا عالم میں نہ چار پانچ میرے پیغمبر دے صحابہ کرام زخمی حالت اندر پڑے نے زمین تے، ایک بول کر کے کہندا ہے کوئی منو پانی پلان والا، کوئی پانی لے کر کے آن والا، ایک صحابی دوڑیا پیالے دے اندر پانی پکڑیا، جا کر کے انہوں پکڑا دیتا، انہیں ہتھاں نال پکڑ کے ابھی اپنے اونٹاں دے قریب ہی کیتا نا، نال جڑا دوسرا زخمی ہے کہندا ہے کوئی منو پانی پلان والا، انہیں آکھیا میری
मेरी खैर इनू पानी पिला दे। ओनू पिला दिता गया। जदों उन्हें अपने होंठां दे करीब पानी कीता, तीसरे ने आवाज दी है कोई मैनू पानी पिलाने वाला। हज़रात गिरामी इहदे कोल पानी दा प्याला लिजाया गया, होंठां दे करीब करदा, चौथा आवाज लगांदा है कोई पानी पिलाने वाला। जदों चौथे दे करीब पानी ले करके गए, पानी ले जाने वाला वेंदा है चौथा बंदा ते फौत हो चुके है। ये वापस तीसरे को लाया, वेंदा तीसरा भी फौत हो चुके है। ये दूसरे को लाया, वेंदा दूसरा भी फौत हो चुके हैं। ये पहले को लाया, वेंदा पहला भी फौत हो गया। चारे दुनिया तो जानते जानते मैनू तीनों पैगाम दे गए। लोगों अपने लिए जीना कोई कमाल वाली गल नहीं है। कमाल तो इस बात का नाम है कि बंदा दूसरे वास्ते जीवे। अपने लिए जीना कोई कमाल वाली गल नहीं है। कमाल तो इस बात का नाम है बंदा दूसरे अंदर एहसास करे, बंदा दूसरे अंदी हमदर्दी करे। एक दिन मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजूर तशरीफ फरमाने, एक बंदा कलमा पढ़ने वास्ते आया, मेरे नबी दा गुलाम बनने वास्ते आया। इन्हां दा नाम है जरीर बिन अब्दुल्ला रजी अल्लाह तआला नो। मेरे हजूर दे हाथ हाथ रख करके बैत कर देने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अकीदा तो ही समझाया, अकीदा रिसालत समझाया। समझाने तो बाद नबी अलैहिस्सलातु वस्सलाम ने नमाज दा, रोजे दा, हज दा, ज़कात दा दर्स दिता। अरकान इस्लाम मेरे पैगंबर ने समझाए ने। ये जदों मेरे पैगंबर दे हाथ हाथ रख करके बैत करके वापस जान लगदा है ना, हजूर फरमाते रुक जाओ, तू मेरे नाल एक और वादा भी कर। जी महबूब जी की वादा करना है? आका फरमाते ने मेरे नाल वादा कर, सारी जिंदगी कदी किसे दा माड़ा नहीं सोचेगा, कदी किसे दा बुरा नहीं सोचेगा। जदों सोचेगा दूसरे दा चंगा ही सोचेगा। अपने दिल दे अंदर हर मुसलमान बंदे दे बारे खैर खाई पैदा करेगा। और रोजे रखने वालों, क़याम करने वाले हो, और नमाज तरावी अदा करने वाले हो, सदका खिरात करने वाले हो। ये सदका खिरात ते रोजा ते नमाजा ओदों का मांगियां हो जदों दिलां नूं पाक करोगे, दिलां दे तज़किये करोगे, हर दूसरे बंदे दा चंगा सोचोगे। आज सक्का भरा अपने भरा नाल बोल करके राजी नहीं है। वेखो जी मैं रिश्ता मंगया उन्हें दिता नहीं है, ये मेरे मरण ते बिना है, मेरे जनाजे ते बिना है, ये मेरी कबर ते बिना है। ना ना मेरा वीर इंज दियां गल्लां ना करया कर। रिश्ते उत्थे ही होने ने जिथे कायनात दे रब ने लिखे होए ने। तेरी मर्जी नाल नहीं हुंदे, ये जोड़े ते आसमानां ते बनया करदे ने। अपने भरा दे नाल कभी भी नाराज ना होया कर। नाराज हो जाए माफी मंग करके पहल कर लिया कर, सुलह करम दे अंदर पहल कर लिया कर। दुनिया ते हजार रिश्ते ने लेकिन भरावां वर्गा रिश्ता कोई नहीं। भैणां ते भरावां वर्गा रिश्ता कोई नहीं। भरा ते बाजू होया करदे ने, क्यों अपनी जिंदगी अंदर ही अपने बाजू अपने तन नालों जुदा करके फिरदे जे, क्यों एक दूसरे तो जुदा होने दी कोशिशां करदे जे। मौत थोड़ी है एक दूजे को जुदा करने वास्ते, मौत तो बाद जुदा होना ही होना है। क्यों जिंदगी अंदर जुदा होंदे जे। आ निक्कियां निक्कियां गल्लां तो लड़िया ना करो, आ निक्कियां निक्कियां गल्लां तो एक दूसरे नाल रस्ते वखरे ना कर लिया करो, एक दूसरे नाल बोलना छोड़ ना दिया करो, बल्कि मुहब्बतां फैला दो। 4 दिनां दी जिंदगी है, मुहब्बतां पैदा कर लो एक दूसरे दे नाल, आपस दे अंदर मुहब्बतां दी फजा पैदा कर दो। इंज बन जाओ जिवें मेरे पैगंबर दे सहाबा बन गए सी, एक दूजे नाल प्यार करन वाले, एक दूजे दे नाल मुहब्बत करन वाले। हजूर फरमांदे ने
ہر ایک دے بارے تیرے دل اندر خیر خائی ہونی چاہی دیئے انہا میرے پیغمبر دیاں گلانوں پلے بان لے آوے جریر بن عبداللہ نالے نمازہ پڑھ دینے نالے نیکیاں کر دینے دل اتنا صاف ہے جدو بھی سوچ دینے دوسرے دا فائدہ ہی سوچ دینے جدو بھی سوچ دینے اپنے پران دے بارے چنگا ہی سوچ دینے ہر ایک واسطے نرم ہو گئے ہر ایک واسطے دل اندر خیر خائی پیدا ہو گئی ہے حضرات گرامی توجہ کر دے جانا ایک دن حضرت جریر بن عبداللہ نے اپنے کو غلام نو پیجے آوے جا میرے واسطے منڈی دے اندر آوے ایک سواری خرید کر کے لے کے آوے گھوڑا خرید کر کے لے کے آوے تے جا سودا کر کے وہ گھوڑے والے نو بھی میرے کو لے آئی جتنے پیسے تو طے کی دینے اتنے پیسے میں دے کر کے جانور لے لواگا حضرت جریر بن عبداللہ نے پیجیا انہوں اپنے غلام نو جاندہ منڈی اندر جڑا سارے ہم تو بہترین جانور ہے جڑا سارے ہم تو خوبصورت جانور ہے وہ خریدیا پوچھیا کتنے پیسے کہنے لگا جی میں اندہ 300 درم لینا آکھیا ٹھیک ہے 300 تے ہو گیا ان تسی اس طرح کرو نا تسی بھی میرے نال آ جاؤ یہ جانور بھی نال لے جانے آؤ میرا مالک جریر ہے ان دے کول جا کے میں تو انہوں پیسے لے کر کے دے دوانگا حضرت گرامی غلام بھی آمدہ گوڑا ویچن والا بھی آمدہ حضرت جریر بن عبداللہ نو دسے آگے آ گوڑے تے آ گوڑے دا مالک ہے حضرت جریر اپنے غلام نو پوچھ دینے دس تیرے کنے پیسے تے ہوئے کہنے لگے آقا میرا 300 درہمیں دینال تے ہویا حضرت جریر کدی جانور والویندے نے کدی اس جانور دے مالک والویندے نے کدی گوڑے والویندے نے کدی گوڑا بیچنے والے والویندے نے گوڑے دے مالک نے سمجھا کہ شاید جریر نو یہ سودا وارے نہیں کھاتا ہو سکتا ہے کہ اپنے غلام نو آکر تو زیادہ پیسے اندہ لے کر کے آگے ہے ایک گوڑے دا مالک کیا لگا جریر کی ہویا کیا تو انو سودا پسند نہیں ہے فرماندے کیوں نہیں پسند میں تے ویکھ ویکھ کے حرام پیا ہونا یا تے تینوں گھوڑے آندہ علم ہی نہیں ہے جانوران دے بارے تو جان نہیں ہے انہاں دی قیمت دا تینوں علم ہی نہیں ہے یا پھر تو اے جانور کسے مجبوری دی وجہ تو بیچ رہے ہیں کیونکہ ان دی قیمت 300 نہیں ہے ان دی قیمت اس تو بھی زیادہ ہے ایک گھوڑے دا مالک اندہ زیادہ ہے تے چلو تسی زیادہ ہی دے دیو 400 درم دے دیو جریر فرماندے میں ان دی قیمت اس تو بھی زیادہ ہے کہنے لگا تسی 500 دے دیو فرماندے نے ان دی قیمت منو اس تو بھی زیادہ محسوس ہوں دی ہے کہنے لگا تسی 600 دے دیو فرماندے نے ان دی قیمت اس تو بھی زیادہ ہے کہنے لگا تسی 700 دے دیو آکے ان دی قیمت اس تو بھی زیادہ ہے او دسوے والے غور تے کرنا ایک کون کہہ رہے ہیں جن نے گھوڑا بیچنا ہے او قیمت نہیں بڑھا رہے ہو بلکہ او بڑھا رہے ہیں جن نے گھوڑے نو خریدنا ہے یہ تے آج دا مسلمان ہے انہوں دسی ہے فلانی جگہ تے مسجد بندی پئی ہے سیمٹ دی بوری دینی ہے کہتا ویکو جی مولوی صاحب تو انہوں حالات دا پتہ ہے تسی بھی اس معاشرے اندر رہن دے جے تو انہوں بھی پتہ ہے کاروبار آج کل دے کیویں دے ٹھنڈے تتے چل رہے ہیں انہوں پتہ چل جائے میرا پڑوسی ہے ان دا مکان 1 کروڑ دینا ایک کسے مجبوری اندر آ کر کے 60 لاکھ دا بیچ رہے ہیں یہ فوراں زور تو پہلے 60 لاکھ دا انتظام کر کے ان دی مجبوری تو فائدہ اٹھا لے گا کیویں دا تو مسلمان ہے کیویں دیاں تیریاں نمازاں نے کیویں دے تیرے روزے نے کیویں دیاں تیریاں تلاوتاں نے جے تو میرے پیغمبر دا کلمہ پڑھ کے میرے پیغمبر دا امتی بنے تینوں چاہیے سی اپنے پرا کو پوچھ دا کیا مکان خوشی نال بیچ رہے ہیں
یا مجبوری نال ویچ رہے ہیں یہ تے خوشی نال ویچ رہے ہیں ان دی قیمت آ نہیں ہے بلکہ ان دی قیمت تے زیادہ ہے اگر مجبوری نال ویچ رہے ہیں تو اپنا مکان کول رکھ جن میں تیرے مکان نو خریدن واسطے 60 لاکھ دا انتظام کر سکنا وا میں تینوں رقم ادھار دین واسطے بھی 60 لاکھ دا انتظام کر سکنا تیرا مکان بھی بچ جائے گا تیری ضرورت بھی پوری ہو جائے گی آؤ پھر بات ختم کریے حضرت جریر فرمان دینے قیمت اس تو بھی زیادہ ہے کہنے لگا تسی 800 دے دے ہو جدو 800 درہم گھوڑے دے مالک نے آکھے آؤ حضرت جریر فرمان دینے ہاں بالکل ایک گھوڑا 800 درہم دائی محسوس ہوندہ ہے غلام نو آکھے آپ پکڑ 800 تیموں دے دے اور گھوڑے دی لگام پکڑ لے گھوڑے دی لگام پکڑ کے گھوڑا بیچن والا چلا گیا غلام لگام پکڑ کر کے جریر بن عبداللہ دے نال آ رہے ہیں رستے اندر ان غلام اپنے مالک نال گلاں کر دے کہنے لگا جریر تسی کیویں دا سودا کیتا میں 300 طے کر کے لے آندا تو انہوں چاہی دا سی گل 150 تو شروع کر دے 200 تے 250 تے 350 تے سودا کر لیں دے تسی کم کرم دی بجائے بڑا کر کے قیمتاں دے کر کے آگے جے 300 دی ڈبل 600 بھی نہیں دیتی بلکہ تسی تے 800 دے کر کے آگے جے حضرت جریر فرمان دے میں ان دے جانور دی قیمت 800 درہم بندی سی میں 800 تاں دیتا ہے جدو میں کلمہ پڑھیا سی وہ دو حضور نال وعدہ کیتا سی سونے کدی کسے نو نقصان نہیں پہنچاواں گا کدی کسے نال دھوکا نہیں کراں گا کدی کسے دا مندہ نہیں سوچاں گا کدی کسے دے بارے غلط فیصلہ نہیں کراں گا جدو کراں گا دوسرے بندے واسطے فائدہ ہی سوچاں گا دوسرے بندے نال نیکی کراں گا میں انہوں 800 دے کے ان دیتے احسان نہیں کیتا بلکہ میں محمد نال کیتے ہوئے وعدے نو وفا کر چھڑے آئے صلی اللہ علیہ وآلہ وسلم میرا خیال ہے اتنیاں باتیں کافی نے 2 باتاں تے اگر عمل ہو جائے زبان تے ذکر الہی ہوئے اور دل اندر خیر خائی ہوئے اللہ سانو سارے نو ان باتاں تے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ بس تو آڈی رہ گئی